بخت جگائی ودے ہیں سب بخت جگائی ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں سوال کرو پوچھو کیویں وقت جگائی ودے ہیں بندہ جگیردار ہوئے وقت نہیں جاگدا بندہ صاحب اقتدار ہوئے وقت نہیں جاگدا دولت شہرت پیسہ ڈھیر ہوئے وقت نہیں جاگدا آخری بندے تے نہایت توجہ کیویں وقت جگائی ودے آئے وقت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں سچے دے خوش قسمت ہے اسا کے دے خوش قسمت ہے میلاد منائی ودے ہیں جڑا آقا دے میلاد تے خوش بیٹھا ذرا اونچی بولے سبحان اللہ ہویا سچے دے خوش قسمت ہے اسا کے دے خوش قسمت ہے میلاد منائے ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں من کھڑت روایتاں دا قائل تے آدھی نہیں گل قرآن تے حدیث دی کرنا چاہنا ذہن میرے پاس روے کوئی آ کے سوال چا کرے کوئی آ کے پوچھے میلاد جو کر دیو دسو میلاد کہہ منایا ہے پہلا جلسہ کہیں کیتا ہے میلاد دی بنیاد کہیں رکھیے آؤ قرآن تو پوچھ دیا ہے اللہ دا قرآن فرما رہا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ خالق نے عالم میں ارواح دے اندر سارے نبیاں دیاں روحاں نو جمع فرمایا ہے تے خود اللہ نے خطاب کیتا ہے اکو سبحان اللہ اللہ فرماندا جدوں میرا یار میرا محبوب آونجے اپنی رسالت نبوت چھوڑ دیونی ہے معلوم ہویا کہ سب تو پہلا جلسہ تے میلاد دی بنیاد خود اللہ نے رکھی ہے نبیاں نو صدق میلاد رب کہتا ہے میلاد رب کہتا ہے نبیاں نو صدق میلاد رب کہتا ہے میلاد رب کہتا ہے جیڑی اصل تو آ رہی ہے جیڑی اصل تو آ رہی ہے او ریت نبھائی ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں سب تو پہلا میلاد تے میلاد دی بنیاد خود اللہ نے رکھی ہے جس کی گواہی قرآن دے رہا ہے پھر سوال ہوتا ہے کہ اللہ تو بعد پھر میلاد کہیں منایا ہے قبلہ سب کام بے یہاں نے ساڑھے نبی دا میلاد کیتا ہے 28 سپارہ ہے سورۃ الصف آیت نمبر 6 وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد جنابی صلی اللہ علیہ وسلم بشارت دے رہے ہیں خوش خبری دے رہے ہیں کہ یاتی من بعدی میرے بعد ایک نبی آسی اسمہ احمد جس کا نام احمد وسیع قدم میلاد کہتا سارے نبیاں نے سارے نبیاں نے قدم میلاد کہتا سارے نبیاں نے سارے نبیاں نے آمد سونے دے آمد سونے دے گلیاں نو سجائے ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں قرآن فرماندا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے میرا حبیب اللہ فرماندا ہے اسا تیرے واسطے تیرے ذکر نو بلند فرما دیتا ہے رشت فرشت چارتے حضور دے چارتے حضور دے ارشت فرشت چارتے حضور دے چارتے حضور دے تائنار رسالت دا تائنار رسالت دا تائنار رسالت دا گلے گلے وچ لائے ودے ہیں بخت جگائی ودے ہیں اسا بخت جگائی ودے ہیں سادی پہچان بھی یا رسول اللہ توئے اسی یا رسول اللہ والے آئے تائنار رسالت دا تائنار رسالت دا گلے گلے وچ لائے ودے ہیں بے رنگ ہاتھ سے کوئی رنگ نہ تینا نہ چاہے سب رنگ لگ گئے بدبختیاں ساریاں دور تھیاں
साईं बख्त जगाए सकु रंग लग गए तेरा नाम दीवाना तुम पे अखियां पे ले सकु रंग लग गए तेरे नाम दी महफिल पाक सजा मिलाद मनाए सकु रंग लग गए सोने दे मिलाद उत्ते खुशियां मना के सुन दे मिलाद उत्ते खुशियां मना के साजिद सबक शशदा साजद सबक शशदा साजद सबक शशदा ए घरे बनाए वत है बख्त जगाए वत है असा बख्त जगाए वत है नबी साईं फैसला नमाज ते मुका छोड़े आए नबी साईं फैसला नमाज ते मुका छोड़े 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 नबी पाक ने अपनी जिंदगी च बड़े बड़े अजीम फैसले सुनाए सरकार ने अपनी जिंदगी के आखिरी अयाम एक अजीम फैसला सुनाया है जनाब नू सुनावना चाहना सहन बेदार रखो मैं पढ़दा पिया नबी फैसला नमाज ते मुका छोड़े नबी साईं फैसला नमाज ते मुका छोड़े नबी पाक ने अपनी जिंदगी के आखिरी अयाम सैयदना सिद्दीक अकबर नु अपने मुसल्ले ते खड़ा करके फरमाया गल सुन लस देख तो मेरे गल सुन लस देख तो मेरे गल सुन लस देख तो मेरे बाद इमामत तेरी अज मैं सारे आद सामने दसा छोड़े जे अज मैं सारे आद सामने दसा छोड़े लास्ट ऑफ फाइनल मैसेज पैगाम किलान दसना चाहना पूरी तवज्जो साजिद मेरा ऐलान है साजिद मेरा ऐलान है साजिद साजिद मेरा ऐलान है साजिद मेरा ऐलान से देख सड़ी जद जान अतबा आपदा खुदा खुद वधा छोड़े जे रुतबा आपदा खुदा खुद वधा छोड़े